أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خايا قرآن خلق الإنسان پیدا کیتا انسان علمه البيان سکھائی اس نو دل دی گل زبان نال دس لینی الشمس والقمر بحسبان سورج تے چند تر دے نے حساب نال والنجم والشجر يسجدان تے تارے تے درخت سجدہ کر دے نے وسماء رفعها ووضع الميزان تے آسمان نو اونچا کیتا تے بنا رکھی تے رکھڑی دی لا تطغوا في الميزان تا حدوں نہ لنگو میزان وچ اقیموا الوزن بالقسط ولا تخسروا الميزان تے برابر کرو تولنا انصاف نال تے نہ کٹاؤ تول ڈنڈی مار کے الارض وضعها للانام اس نے زمین بچھا رکھی ہے خلقت واسطے فيها فاكهة والنخل ذات الاكمام اس وچ میوہ قسم قسم تے کھجوراں جنہاں دے میوے اُتے غلاف نے وحب ذو العصف والریحان تے اناج جس دے نال پوئے تے پھل خوشبو فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چکھلاؤ گے تسی دوویں اے جنوں تے انسانوں خلق الانسان من صلصال كالفخار پیدا کیتا آدمی ٹھیکری جئی چریپڑی تو خلق الجان من مارج من نار کہ پیدا کیتے جن اگ دی لاٹ تو فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹھلاؤ گے رب المشرقين ورب المغربين مالک دو چڑھدیاں دا تے مالک دو لیندیاں دا فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹھلاؤ گے مَجَ الْبَحْرَيْنِ يَلْتَقِيَانِ وگائے دو دریا آپے وچ ٹکر دے بَيْنَهُمَا بَرْزَخٌ لَا يَبْغِيَانِ وچکار دوواں دے پردہ ہے ایک دوجے اُتے زور نہیں کردے فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹھلاؤ گے يَخْرُجُ مِنْهُمَا اللُّؤْلُؤُ وَالْمَرْجَانِ نکلدے نے دوواں وچوں موتی تے مونگے فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹھلاؤ گے وَلَهُ الْجَوَارِ الْمُنشَآتُ فِي الْبَحْرِ كَالْأَعْلَامِ تے اوسے دینے جہاز اچھے سمندر وچ پہاڑاں جڑے فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑے کیڑے اپنے رب دے احسان نو چٹھلاؤ گے
كل من عليها فان جو کوئی ہے زمین اتے فنا ہو جانا ہے. وابقى وجه ربك ذو الجلال والاكرام تے رہ جائے مو تیرے رب دا بزرگی والا تے فضل کرن والا. بأي آلاء ربكما تكذبان کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹلاو گے. يسأله من في السماوات والأرض كل يوم هو في شأن منگ دے اس توں جو کوئی آسمان تے زمین وچ ہر دن او نئی شان وچ ہے. فأي آلاء ربكما تكذبان پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹلاو گے. سنفرغ لكم ايها الثقلان ہوئے ویلے ہو کے تہاڈی خبر لینے ہاں اسی اے جنوں تے آدمیوں. فأي آلاء ربكما تكذبان پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹلاو گے. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان تولے جنات آدمیاں دے جے واہ لگ سکدی جے جو نکل پجو آسمان تے زمین دے کناریاں توں تاں پج ویکھو تے نہ نکل سکو گے پر تران نال تے ایڈا تران تساں وچ ہے نہیں. فأي آلاء ربكما تكذبان پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹلاو گے. يرسل عليكما شواظ من نار ونحاس فلا تنتصران اگر پجن دی کوشش کرو گے تاں پیجیاں جان گیاں تو ساں اتے لاٹاں اگ دیاں تے توں پھر مقابلہ نہیں کر سکدے ہو. بأي آلاء ربكما تكذبان پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹلاو گے. فإذا انشقت السماء فكانت وردة كالدهان پھر جد پاٹ جائے گا آسمان پھر ہو جائے گا گلابی تیل وانگو. فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹلاو گے. فَيَوْمَئِذٍ لَا يُسْأَلُ عَن ذَنْبِهِ إِنسٌ وَلَا جَانٌ اس دن پوچھ نہ ہوئے گی او دے گناہ دی کسے آدمی تو تے نہ کسے جننو. فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹلاو گے. يُعْرَفُ الْمُجْرِمُونَ بِسِيمَاهُمْ فَيُؤْخَذُ بِالنَّوَاصِي وَالْأَقْدَامِ پچھاتے جان گے گناہگار اپنے چہرے تو پھر پھڑے جان گے بودیاں تے پیراں تو. فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دی نعمتاں وچوں چٹلاو گے. ھذہ جہنم اللتی یکذب بها المجرمون اے دوزخ جس نوں چٹلاندے سن پاپی
يطوفون بينها وبين حميم آن کیڑیاں پاندے نے بچکار اس دے تے بچکار تتے سڑ دے پانی دے بِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے وَمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ جڑا ڈریا اپنے رب دے سامنے کھلون تو اودے لئی دو باغ نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑے کیڑے اپنے رب دے احساناں نوں چھٹلاو گے واتا افنان یا پریاں ڈالیاں والے فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے فِيهِمَا عَيْنَانِ تَجْرِيَانِ انہاں دوواں وچ نے دو چشمے وگدے فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑے کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے فِيهِمَا مِن كُلِّ فَاكِهَةٍ زَوْجَانِ انہاں وچ ہر اک میوہ دو طرح دا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیا نعمتاں وچوں چھٹلاو گے مُتَّكِئِينَ عَلَى فُرُشٍ بَطَائِنُهَا مِنْ إِسْتَبْرَقٍ وَجَنَى الْجَنَّتَيْنِ دَانِ سرانے لگا کے بیٹھے ہوئے بچھونیاں اتے جنہاں دے استر نے ریشمی موٹے کپڑے دے تے میوے پریاں شاخاں دوواں باغاں دیاں چکیاں ہویاں نے بِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے فِيهِنَّ قَاصِرَاتُ الطَّرْفِ لَمْ يَطْمِثْهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌ انہوں نے بچ عورتوں نے شرما والیاں نہیں ہاتھ لایا انہوں نے کسی آدمی نے پہلے انہوں دے تے نہ کسی جن نے فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاندے ہو كَأَنَّهُنَّ الْيَاقُوتُ وَالْمَرْجَانِ جیویں او لال تے مونگے نے فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے الْجَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانِ نہیں بدلہ نیکی دا پر نیکی فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے وَمِن دُونِهِمَا جَنَّتَانِ کہ انہاں دوواں باغاں دے سوا ہور دو باغ نے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے مُهَامَّتَانِ دوویں گوڑے ہرے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چھٹلاو گے فِيهِمَا عَيْنَانِ نَضَّاخَتَانِ
ਉਹਨਾਂ ਵਿੱਚ ਦੋ ਚਸ਼ਮੇ ਨੇ, ਫਵਾਰੇ ਮਾਰ ਦੇ। فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دی نعمتاں وچوں چفلاؤگے؟ فِيهِمَا فَاكِهَةٌ وَنَخْلٌ وَرُمَّانٌ اوناں وچ میوہ تے کھجوراں تے انار۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چکھلاؤگے؟ فِيهِنَّ خَيْرَاتٌ حِسَانٌ اُنہاں سب باغاں وچ نیک عورتاں نے سونیاں۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چکھلاؤگے؟ حُورٌ مَّقْصُورَاتٌ فِي الْخِيَامِ گوریاں لُکیاں ہوئیاں تمبواں وچ۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹھلاؤگے؟ لَمْ يَطْمِثْهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌ نہیں ہاتھ لایا انہوں نے کسی آدمی نے پہلے انہ جنتیاں دے کہ نہ کسی جن نے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹھلاؤگے؟ مُتَّكِئِينَ عَلَى رَفْرَفٍ خُضْرٍ وَعَبْقَرِيٍّ حِسَانٍ او جنتی سرانے لگائے بیٹھے ہوئے ہونگے ہرے کالیناں اُتے تے سونے بچھونیاں اُتے۔ فَأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ پھر کیڑی کیڑی اپنے رب دیاں نعمتاں وچوں چٹھلاؤگے؟ تبارك اسم ربك ذي الجلال والإكرام بڑی برکت والا ہے نام تیرے رب دا، بزرگی والا تے فضل کرن والا۔